الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شاف روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم شہر فیصل آباد کے اندر محلہ احمد آباد طاہر روڈ گلستان کالونی فیصل آباد کے اندر انعقاد پذیرے میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانی عزیز محترم جناب بھائی حاجی ظفر اقبال صاحب جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب رانا عبدالشکور مانی گجر حافظ مکرم محمد سلطان رانا عباس علی جتنے بھی نام تحریر ہیں اللہ رب العزت سب دی حاضرینوں اپنی بارگاہ اقدس مستجاب فرمائی. نقیب محفل نقیب ملت اسلامیہ نقبہ پاکستان دے امیر میرے برادر عزیز جناب خاور عظیم صاحب سچا نگینہ ماشاءاللہ اپنی نقابت دل پذیر نال سن سب محسوس فرمارے سن. عامر کھرل صاحب جناب محمد عامر کھرل صاحب اور محمد فرید صاحب اور دیگر بھی تمام معززین اسٹیج دی زینت نے اللہ سب دی حاضرینوں اپنی بارگاہ قبول فرمائے. قرب و جوار تو تسی سارے تشریف لے کے آئے ہو بھائی شبیر صاحب ماشاءاللہ اور یہ تمام برادران انہ دے نام انہوں مکس ہو جاندے نے بھول جاندے نے بھائی ذرا مگر سارے برادران تشریف لے کے آئے ہیں. اور محمد شفیق رات بھی محفل بہت خوبصورت محمد احسان زہیب سارے بچے نے بڑی محفل پیاری کروائی رات بھی تو تسی سارے رات بھی تشریف لے آئے. یہ میرے پیر بھائی سارے نوجوان تشریف لے کے آئے. عمران بڑیاں چھٹیاں کر کے آیا یہ بھی آ گیا جی اللہ تعالیٰ دا بھی انہوں قبول فرمائے. بھائی شفیق صاحب بھی آئے
سارے دا انہاں اللہ قبول فرمائے. میں نام اس تو لے رہا کہ یہ مطلب یہ نہیں کہ تواڈے نام نہیں لے رہے تو تسی حاضر نہیں، تسی بھی حاضر ہو، مگر انہاں دے نام اس واسطے لے رہے ہیں کہ یہ بھائی ظفر اقبال، ڈاکٹر غلام مصطفیٰ صاحب اور یہ سارے بچے، یہ ساری ٹیم ہر محفل میں کئی سال گزر گئے الحمدللہ فیصل آباد آندیاں، اور میں ہر محفل انہوں نے بیٹھا دیکھنا، اور بڑا مشکل ہوتا ہے اتنی مہنگائی دے دور وچ پیٹرول دا خرچہ کر کے جانا، گڈیاں رینٹ تے لے کے جانا، دور دراز دے علاقے سفر کرنا، پھر رات جاگ کے نبی پاک دے ذکر واسطے محفل وچ بیٹھنا. تو یہ سارے انہاں دا نام لینا ضروری نہیں ہے، مگر حوصلہ افزائی واسطے اور انہاں دی محبت نو خراج پیش کرنے واسطے میں انہاں دا نام لینا. اللہ تبارک و تعالی سب دی حاضری نو قبول فرمائے. نبی پاک دی غار ثور چ گزرن والی راتاں دا صدقہ اللہ ساڈی اج دی رات نو ساڈے واسطے قبر دیاں راتاں دے منور کرن دا باعث بنا دے. جی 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 انہاں دے والد صاحب پچھلی محفل وچ واقعی بیمار سن جی. اللہ تعالیٰ انہاں دے درجات دی بلندی فرمائے. تو اج کہہ رہے نے سانو باپ دی شان سنو. میں آیات بھی اس حوالے نال ہی پڑھیاں نے. قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. خالق کائنات نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا منو قسم اس شہر مقدس دی. اللہ نے شہر دا نام نہیں لیا، بس فرمایا منو قسم اس شہر مقدس دی. علماء چ اختلاف ہے کہ اللہ نے مکے دی قسم اٹھائی کہ مدینہ المنورہ دی قسم اٹھائی. حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دینے کہ چونکہ سورۃ البلد مکے چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکے دی قسم اٹھائی. یاد رکھیو اللہ جدو کسی چیز دی قسم اٹھاوے تو دی دو وجہ ہوندی ہیں. اللہ جس چیز دی قسم اٹھا رہے اللہ اس چیز دی اہمیت نو دسنا چاہ رہے کہ کتنی معزز اور محترم چیز ہے کہ رب دی قسم اٹھا رہے. اور دوسری وجہ یہ ہوندی ہے کہ رب قسم اٹھاؤں تو بعد جڑی گل کر رہے اللہ اس گل دی اہمیت دسنا چاہتا ہے کہ کتنی اہم بات ہے کہ رب بھی قسم اٹھا کے وہ بات کر رہے. قسم دی تعریف ہی کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز معتبر اور محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاندہ ہے. اسی اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں تاکہ لوگ ساڑی باتیں یقین کر لیں. مگر قرآن اللہ نے فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا. فرمایا رب نالو سچا کون ہے، او دا کلام سب تو چکا، او دی بات سب تو سچی. پھر رب کیوں قسم اٹھا رہے ہیں؟ تو جس چیز دی رب قسم اٹھا رہے اللہ او دی عظمت دسنا چاہتے کہ کتنی بلند مرتبہ چیز ہے کہ اللہ او دی قسم اٹھا رہے ہیں. گرامی قدر حضرات اللہ نے قسم اٹھائی تو ارشاد فرمایا لا اقسم بہذا البلد منو اس مکہ شہر دی قسم ہے. علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے. تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے مکہ دیئے افضل مدینہ ہے. حالانکہ جس چیز دی رب قسم اٹھاوے افضل تے او ہونی چاہی دیئے، مگر آپ نے ارشاد فرمایا قسم مکہ دیئے افضل مدینہ ہے. پوچھا وجہ کیے، فرمایا وجہ اگلی آیتے چھے کہ اللہ نے ارشاد فرمایا وَأَنْتَ حِلُّمْ بِهَذَا الْبَلَدِ. فرمایا محبوب مکہ دی قسم اس آواز تے اٹھا رہے ہیں کسی شہر دے وچ تسی پہ واسطے ہو. تو حضرت شیخ محقق نے فرمایا جب تک کملی والے مکہ واسطے رہے اللہ مکہ دی قسم اٹھا رہے جدو دا یار مدینے آ گیا ہون رب مدینہ دی قسم پہ اٹھا دائے. کیونکہ رب نے شہر دا نام نہیں لیا، بس اے فرمایا جتھے محبوبہ تو بسے. تو جتھے یار پہ واسطے رب اس شہر مقدس دیاں قسم اٹھا رہے. اللہ نے مکہ دی اگر قسم اٹھائی تو دی وجہ کیے، وجہ قسم کیے. تو آپ ارشاد فرما دینے کہ کیا کعبہ مکہ دی وچ واسطہ اس واسطے رب نے مکہ دی قسم اٹھائی؟ کیا اس واسطے قسم اٹھائی کہ تھے حجر اسود آب زمزم منا مزدلفہ عرفات مقام ابراہیم؟ اس ساریاں چیزاں اپنی جگہ معزز سے محترم نے، پر قسم دی وجہ کی یہ فرمایا قسم دی وجہ کملی والے تو ہیں کہ تسی اس محبوب شہر مقدس واسطے ہو.
گرامی قدر حضرات، اعلیٰ حضرت نے فرمایا کھائی قرآن خاک گزر کی قسم، اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام۔ تے میرے نبی دے پیران دی مٹی ہے نا۔ اللہ نے قرآن فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا۔ اللہ فرماتا مینوں قسم انہاں گھوڑیاں دی جڑے دوڑ دے نے، فرمایا انہاں دے دوڑن نال جڑے انہاں دی سانس وچ ہوا آندی تے جاندی ہے، مینوں اس ہوا دی قسم ہے۔ فرمایا گھوڑا دوڑ دا دا سم زمین تے لگدا وچوں دھوڑ دے ذرے اٹھ دے، اللہ فرماندا مینوں انہاں ذریاں دی قسم ہے۔ فرمایا گھوڑا دوڑ دے تو او دا سم پتھر نہ لگ دے وچوں چنگاڑی اڑ دی، اللہ فرماندا مینوں اس چنگاڑی دی قسم ہے۔ عرض کیتی اللہ اکبر ہو کے ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے۔ اللہ فرمایا کوئی عام گھوڑے نہیں، اے او گھوڑے نے جنہ تے بیٹھ کے میرے محبوب دے صحابہ جہاد کرن جاندے نے۔ عرض کیتی یا اللہ ہن تے پھر بھی گھوڑے ہے تے جانوری نا، تے تو رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم کیوں اٹھا رہے ہیں؟ ہن اللہ نے وجہ کی بیان کی تھی، پڑھیے قرآن بھائی سارے بولو سبحان اللہ۔ رات بھی تسی محفل تے آئے سو بڑی سبحان اللہ کی تے میرا سارا دن سونا گزارا ہو گیا ہے، ہن بھی ایک محفل تے جمع ہور جانا ہے، انہی سبحان اللہ دے دیو بس کہ اوتھے تک میرا گزارا ہو جاوے۔ نہیں یہ تے فیصلہ باد ہیں شیان نہیں نا سبحان اللہ بھائی۔ نال دے بیلی دا بھی حج چکو، حاجی جا رہے نے اللہ کریو اپنے ابو نال حج کر کے آوے جڑا اچھا بولے سبحان اللہ۔ یا اللہ جڑا ہونے اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے او دی نسل چا حافظ قرآن پیدا فرما۔ ہون جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ اللہ نے ارشاد فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا۔ پروردگار نے ارشاد فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال، سم دا تعلق گھوڑے دے پیران نال، پیران دا تعلق گھوڑیاں نال، گھوڑیاں دا تعلق پیٹ نال، پیٹ دا تعلق کمر نال، کمر دا تعلق کاٹھی نال، کاٹھی تے صحابی بیٹھے او دا تعلق محمد نال، قسماں چکنیاں پہ جاندیاں۔ پہ جاندیا نے میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا۔ میری ملت دے نوجوانوں جڑے رب نو صحابی دے پیران دی دھوڑ ایڈی سونی لگ دی ہے، او رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی۔ ایک دن سید عالم صلی اللہ علیہ وسلم مدینہ دی گلی چے جا رہے، صحابہ نے دیکھا کہ نبی کریم علیہ السلام خرامہ لگے جا رہے تھے، صحابہ حیرت نہ دائیں بھائی ویکھ رہے، نبی کریم نے فرمایا صحابہ کی ویکھ رہے ہو؟ عرض کی یا رسول اللہ کسے دے رون دی آواز ہوندی ہے، رون والا نظر نہیں آؤندا۔ رسول کریم نے فرمایا میں دساں کون رون دا جی سونیا؟ فرمایا یہ رون والے انسان نہیں، مدینہ دی گلی دے 2 پتھر پہ روندے نے۔ سونیا کیوں روندے نے؟ فرمایا ایک پتھر رو کے دوسرے نو کہندہ ہٹ جا، جاندی واری یار دے قدم تو چومے سن، آؤندی واری میں نو چوم لین دے۔ میں دا ترجمہ جوی کریا کرنا کملی والے آئے تیراواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھوں دا گیا کملی والے تیراواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھوں دا گیا او دی عظمت نو بدیا تے مننائی سی او تے پتھراں تو کلمہ پڑھوں دا گیا۔
اگلی آیت وچ اللہ نے دو قسماں ہور چکیاں. توجہ ہے جی؟ میں تو باپ دی شان سنانی تمہیدہ نے ساریاں باتاں میں آیات بینات ضمن چرچ کر رہا سا. اگے اللہ نے دو قسماں ہور اٹھائیاں. فرمایا ووالدیوں وما ولد. فرمایا مینوں قسم باپ دی اور قسم مولود دی. ہن ایک کیڑا باپ ہے جدی رب قسم اٹھا رہے ہیں. کسی نے آکھیا حضرت آدم علیہ السلام دی قسم ہے. کسی نے آکھیا حضرت جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم ہے. کسی نے ارشاد فرمایا کہ کملی والے ورگا پتر کوئی نہیں تے عبداللہ ورگا باپ کوئی نہیں. اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دے والد گرامی دی قسم اٹھائی. پر ایتھے آکے بھی بعض مفسرین فرما دنے کہ جی میں رب نے شہر دا نام نہیں لیا انج نے رب نے قرآن چ باپ دا نام بھی نہیں لیا. اللہ نے مطلق فرمایا ووالد منو قسم باپ دی. عرض کیتی لم یلد ولم یولد دیاں شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسمہ کدیاں پہ چکنا ہے. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری ہے دا رب بھی حیا کردہ ہے. اج ماں دی شان بیان کیتی جاندی ہے دیچ کوئی شکری باپ دی عظمت بھی بیان کیتی جاندی ہے. مگر شعراء نے کلام لکھے تھے ماں دی عظمت ہے. ادیبہ نے ادب لکھا تے ماں دی عظمت ہے. مصنفین نے کتب لکھیاں تے ماں دی عظمت ہے. باپ ایک مظلوم رشتہ ہے. نوجوان باپ کو پیسے لے کے تے گڈی لے کے تے پیچھے لکھ دیندے نے یہ سب میری ماں کی دعا ہے. ابا جی اتھے بھی یاد نہیں ہوندے. پر قرآن نے باپ نو محروم نہیں رکھیا. ماں دیاں شانہ رب نے قرآن چ بڑیاں بیان کیتی. پر فیصلہ آباد دے نوجوانوں پورا قرآن الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو. رب نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی. پر جدو آئی نا بابے دی واری جدو آئی نا باپ دی واری تے رب نے وکھری شان باپ نو عطا کیتی. فرمایا ووالد مینوں قسم باپ دی قسم باپ دی. یار جدیاں قسمہ رب چکے اس بابے دی کہنے کو عظمت ہوگے گی کہ رب ہو کے کہہ رہے ہیں مینوں باپ دی قسم ہے. اللہ نے دسیا سے چٹی ہے داڑھی والے بابے دا حیا کری ہے دا رب حیا کر دئی. میری ملت نوجوانوں باپ کیسی عظمت والی شخصیت ہے. میری تے تہاڈی جنت ماں دے قدمہ تھلے بے. الجنت تحت اقدام الامہات. جنت ماواں دے قدمہ تھلے. تواڈے فیصلہ آباد دے اندر کوئی بڑا اچھا ٹاؤن ہوئے کوئی سوسائٹی ہوئے لاہور جدے کول ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے لوگ کہندے بندہ بڑا امیر ہے. ایک کروڑاں پتی ہے دے کول 10 مرلے دا پلاٹ ہے ڈی ایچ اے وچ. یہ دا مطلب ہے زمین دے اٹھے جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے. تیری تے میری امی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. اے زمین آسمان تے ما فیہا اور کائنات ساری کٹھی کر لگی نا تے جنت دے ایک انچ ٹکڑے دے برابر نہیں. تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے. ایڈی امیر مائی جتی ساڑھے ابو دی پالش کرے ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے دھوے پڑھے لکھے بیٹھے ہو سچی دسیو. ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی. او جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کنی کشان ہوئے گی. اللہ نے ایویں نہیں قرآن فرمایا ووالد فرمایا منو قسم باپ دی. جب ماں تے باپ دی قدر وکھنی تے 2-4-5 دن بعد بس عید آ رہی ہے. عید والے دن وکھیو توڑا سارا علاقہ نویں کپڑے پا کے عید مناندہ ہوئے گا. پر جنہ دے ماں پہ ٹور گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان وال ٹور پڑھنا. لوگاں عید منا دیا ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے رون دیا ہونا کسے باپ دی قبر تے رون دیا ہونا. وہ جڑے عید والے دن قبرستان رون دے نے انہاں نے پوچھو ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے. انہاں نے عیدہ بھی عیدہ نہیں لگ دی جدو ماں پہ ٹور جانے. وہ یار غم آ جانتے انہوں نے یاد ماں پہ ہوندے سکھ آجے یاد پھر ماں پہ ہی ہوندے نے. میرے ایک دوست نے ڈاکٹر مقدر صاحب میں کہہ لگے آسی صاحب تو آنا میں بچپن تو جان دے ہو تو انہوں پتہ میں اپنی ماں باپ نہ بڑا پیار کیتا. میں کہا جی ڈاکٹر صاحب میں دیکھتا رہا کہ اندرے کدے کو مصیبت ہوندی سی تے امی تے ابو دے قدمہ چ بہ جانا تے اکھنا دعا کرو مصیبت دور ہو جائے.
کہندے نے آسی صاحب ہن بھی روزانہ فجر تو بعد انہاں دی قبر تے جانا تے جے کوئی مصیبت آ جائے نا تے میں دوواں دی قبر دے درمیان لیٹ جانا تے لیٹ کے کہنا تواڈے پتر تے مصیبت آ گئی ہے کوئی دعا ہی کرو. کہندے نے اج بھی میرا اتنا پکا یقین ہے کہ دعا کر دینے جے میں گھر نہیں پہنچدا تے میری مصیبت دور ہو جاندی ہے. تو کدے انہاں نال پیار کر کے تے ویکھ. میں ترنم لگانا چاہنا بیٹا انہوں کو ٹھیک تسی آپ چلاؤ جی بھائی جان کیڑی ساؤنڈ تسی خود چلاؤ ذرا سیٹنگ تواڈی اس بچے دی سمجھ نہیں آ رہی. ایک بار اچھی سبحان اللہ بولو میں تانوں مڑ واپس لے چلا. یار بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. میں پانچ مقام تو قرآن دیا آیات پڑھیاں. ان آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. اے حاجی حج کر جا رہے نا تو آٹے فیصلہ آباد ایئرپورٹ تو یا لاہور دے ایئرپورٹ تو حجاج کرام دے قافلے جا رہے نے. جدو حاج دا موسم ختم ہوئی گا نا تے جا کے ایئرپورٹ تے جدو حاجیاں دے قافلے واپس آؤن تے کسے حاجی صاحب نے جا کے آکھیا جے حاجی صاحب حج کر کے آئیو پھر پہ لگا کے گئے سو اتھے جا کے پہاڑاں تے گرمی چو دوڑا لگا کے آئیو قربانی کی تھی شیطان نو کینکریاں مار دے کئی آپ فوت ہو گئے. میں پچھلے سال حج کرن گیا یقین کرو مکے دی گلیاں چ میں حاجیاں دی لاشاں بکھریاں ویکھیاں. کچھ گرمی نہ مر گئے کوئی پیاس نہ فوت ہو گئے. اتنا مہنگا تے اتنا گرمی والا حج. اتنی محنت کر کے حاجی صاحب آئے ہو اس سرٹیفکیٹ اس سند او گارنٹی کارڈ تے وکھاؤ جڑا حاجی صاحب تو انہوں سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب بڑے پیسے خرچ کیتے تسی بڑی محنت کیتی تہاڈا حج قبول ہو گیا تسی جاؤ. حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی گارنٹی نہیں حج کر آیا ہورے قبول ہے کہ نہیں. اے رب نو پتہ ہے ادا مطلب کعبے حج کر کے لوٹ آویں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں. پر میرے کریم آقا نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا کعبے گیا حج کر آویں ہورے قبول ہے کہ نہیں گارنٹی کوئی نہیں. فرمایا میرے کو گارنٹی لے لے سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا. میری تقریر تے اج سبحان اللہ نے کہنی ہے جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے ہونے ہی مانڈ ہو جانی ہے نا. اچھا بولو سبحان اللہ. فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ بے کے مسکرا دے وے اللہ دے نامہ عمال چ قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. ادھر آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی نے فرمایا 2 حجاں دا ثواب. ادھر آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا نے فرمایا نو 3 حجاں دا ثواب. باروں آباد ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے مالک دے گھر کوئی گھاٹا ہے. فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر کدے کر کے ویکھتے صحیح. اے سینکڑوں نوجوان تے بزرگ تشریف فرماؤ. اتنے بڑے اجتماع چ کوئی نوجوان ہے جڑا اٹھ کے آکھے آسی صاحب میری جیب وچ ایک کاغذ دے تے اودے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے. کوئی ہے سرٹیفکیٹ کوئی ہے سند ساڈے کول کوئی معیار ہے ناپ کے تول کے گن کے دسیے رب کنا کو راضی ہے.
کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی معیار نہیں کہ اسی دسی رب کنہ کو راضی ہے، پر میرے نبی نے ایک معیار مقرر کیتا۔ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہے نا عظمت والدین، میں انہوں دا مفہوم عرض کر رہا۔ تیرے میرے آقا نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد، جو تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے، سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر، جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے۔ اجے بھی نہیں بولے سبحان اللہ؟ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، جے باپ ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے۔ باپ دی رضا ویچی خدا دی رضا ہے۔ اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرما دینے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، تو ملک شام دے اندر ایک نوجوان اپنے گھر بیٹھا تو دے کنہ چا آواز آئی مدینہ ایک نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے۔ اس نوجوان نو خیال آیا نماز روزہ حج زکاة عمال صالحان اللہ نو راضی کران تھی او تے ہے ہی اللہ اس سمت تے بے نیاز ہے، او میری عبادت قبولی نہ کرے تے میں کی کر لینا ہے تے ہووے نہ تو دا محبوب نہ راضی کر لما او آپ ہی راضی ہو جائے گا۔ او نوجوان ٹوریا ملک شام تو تے مدینہ طیبہ آ گیا، آ کے مدینہ دی گلیاں پھر دے اساں ویکھے سجنا دے گلیاں محلے کہ ولی غوث بیٹھے نے راما نو ملے۔ اور نوجوان مدینہ دی گلیاں وچ پھردا جدو مسجد نبی شریف دی چوکھٹ دے کول آیا نا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا نبی اللہ، میرے آقا علیہ السلام نے قریب بلایا۔ جدو قریب آ کے بیٹھا تے رسول کریم نے کہنے لگا کہ منو محمد نال ملا دیو۔ فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہے۔ وہ ڈھائی مار کے رو پیا۔ نوجوانوں ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میرے تے راضی ہو جاؤ، عرض کردہ کملی والیا میں ماں پہ چھڑے آیا، اپنا وطن چھڑ کے آیا ہوں، اپنا دیس چھڑ کے آ گیا ہوں، عرض کردہ کملی والیا سن کے آیا ہوں کدے تے تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی۔ میرے آقا نے بے کہ او دے پیران چی چھالے نہیں، او دی لباس پھٹیا والا وچ دوڑے سفر دیا سارنے۔ نبی کریم نے فرمایا نوجوانا تھوڑی دیر آرام کر، کھانا کھاسی تیرنا بعد چگل کرانگے۔ انہیں عرض کی تھی کملی والی آؤ سامان دا اعتبار کوئی نہیں، عرض کی تھی کملی والی راضی ہو جاؤ۔ نوجوانوں میرے آقا نے انہوں کلمہ پڑھایا، کلمہ پڑھا کے نبی کریم علیہ السلام نے فرمایا نوجوانا دس تیرے گھر دی کی حالت ہے، اج بڑے مہینے دے بعد گھر دی یاد آئی۔ کملی والے دے قدم پھڑ کے رو پہ آؤ، عرض کردہ کملی والے آؤ میں ماں پیاں دی کلی اولاد آؤ، جدوں میں گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لا لے آؤ۔ اماں کہن لگی میں پترا تو ٹر گیوں میں مر جاواں گی، پترا میں نو چھڑ کے نہ جاویں، ماما تو پترا بوجھ نہیں ارے آ جاندہ۔ عرض کی تھی کملی والے میری اماں بھی روندی رہ گئی، میرے وڈیرے جے باپ نے سینے لا لے آؤ۔ ابا کہن لگا پترا میں نو چھڑ کے نہ جاویں، پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے، پترا تیرے باج تیرے باپ کھلو نہیں ارے آ جانا ہو، میں مر گیا میرے جنازے نو کندہ کھون دے وے گا۔ عرض کی تھی کملی والا میرا باپ ہی روندہ رہ گیا، میری اماں بھی روندی رہ گئی۔ میں دروازے جو نکلیا او دروازے جو کھلوں کے میری کنڈ ویخ دے رہے، جدو تک میں نظری ہوندہ رہے آؤ او وڈیرے میری کنڈ ویخ کے روندے رہے۔ کہن لگا کملی والی آؤ راضی ہو جاؤ ماں پہ روندے چھڑ آیا۔ میرے نبی نے فرمایا نوجوانا واپس چلا جاؤ، جدے ماں پہ روندے ہونو دیتے نبی راضی نہیں ہوندہ۔ عرض کردہ کملی والیا دس کی میں راضی ہیں، فرمایا جنہاں روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لے، مدینے نبیہ میں تیرے تے راضی پتہ چلے آجے ماں پہ راضی۔ پھردہ مدینہ دی گلی جو گئے کار ماں پہ روندے ہون،
رب رسول تو رسول تے کوئی نہیں راضی تے پھر دا فیصلہ بعد دی گلی چ ہوئے تے گھر ماں پہ راضی ہوں تے سمجھ عرشاں تے خدا راضی تے مدینہ کملی والا راضی ہے جے اللہ تے رسول نو راضی رکھنا ہی تے اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھی جے اے روپے تے نہ دی آنکھیں چ تیری وجہ تو اتھرو آ گیا پھر سمجھ لے تیریاں عبادتیں بھی ضائع ہو گئیاں تیرا مکہ تے مدینہ دا سفر بھی ضائع ہو گیا عارف کری رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے ماں پہ مکی دے ویر مرن بیڑا بیلا اے پاپ مرے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ وہی باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ بغان دے مر جان مالی پھر رب اونا دا بالی بھئی جنا بغان دے مر جان مالی پھر رب اونا دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے میرا ایک جملہ 100 جملے دے برابر لے جو انسان دے اپنے لکھاں وارث بھی ہونا بندے دے لکھاں وارث بھی ہونا پیو ٹر جائے بندہ بے وارث ہو جاتا ہے میرے قبیلی دا باپ فوت ہویا میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے روکے کہنے لگا آسی صاحب قسم خدا دیا جے انج لگتا ہے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں باپ ٹوٹ کے بندہ پہ وارث ہو جاتا ہے تو ہاڑے باغ دا مالک تو ہاڑا باپ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ بن عمر ایک دن گلی چ جا رہے تھے سامنے نا ایک نوجوان آ رہا آپ نے ادھے وال ویکھیا تے اپنی سواری تو اترے ادھے بڑی شفقت بڑی محبت کی تھی تے آپ نے انہوں اپنی سواری بھی دے دی تھی تے پگڑی اتار کے بھی ادھے سر تے رکھ دی تھی لوگوں نے عرض کی تھی حضور تسی صحابی رسولو تسی انہوں چھوٹی جی چیز بھی دے دیتی تو انہیں راضی ہو جانا سی سواری بھی دیتی جے سر تے پگڑی بھی رکھی جے پیار بھی کیتا جے اپنی سواری تو اتر کے ادھے محبت بھی کی تھی وجہ کی ہے فرمایا ایدہ ابا میرے ابے دا یار سی ایدہ ابا میرے ابے دا یار سی فرمایا نو ویکھیا تے میں نو باپ دی شفقتہ یاد آ گئی نوجوانوں میں کتابہ دے اندر پڑھیا کہ حضرت عمر فاروق دے دور دے اندر ایک نوجوان آیا فوج چ برتی ہومن واسطے آپ نے ادھا نام فوجی لکھ لیا فوج چ تے انہوں نے کسی جہاد جنگ تے دور کدھر بھیج دیتا مہینہ 1.5-2 مہینے گزرے نا تے ایک بابا وڈیرا حضرت عمر فاروق دے دربارے چایا بابا اکھاں تو نبینا سی تے آکے دہائی دے کے کہنے لگا حضرت عمر فاروق میرے پتر نو بلاؤ فرمایا بابا تیرا پتر کھونے انہیں عرض کی تھی او جڑا فوجی بھرتی کر کے دور بھیجا جے نا او میرا پتر ہے کہنے لگا میری بیوی کوئی نہیں اور بچے بھی کوئی نہیں میرے عزیز و اقربا کوئی نہیں اکھاں تو بھی نبینا ماں ایک کوئی پتر ہے جڑا میری خدمت کردہ سی وہ ٹر گیا ہن عرصہ گزریا میری خدمت کسے نے کی تھی میں اپنے آپ ہی سنبھال رہے ہیں میرے پتر نو واپس بولاؤ حضرت عمر فاروق نے خط لکھیا تو اس نوجوان واقعہ جتنی جلدی ممکن ہوندہ مدینے واپس آ جا وہ مدینے آیا نا تے آپ نے انہوں اپنے دربارے چ بلا کے بٹھا لیا تو فرمایا خاموش ہو کے بیٹھ جا بولی نا ادھر بابے نو پیغام بھیجا بابا جی ذرا میری گل سن جو بابا آیا نا تے حضرت عمر فاروق نے فرمایا بات بچے نو فرمایا کہ دودھ تا پیالہ گرم کر کے لیا
وہ نوجوان جدو دودھ کا پیالہ گرم کر کے لے آیا نا تے آپ نے فرمایا اپنے باپ نو پیش کر. انہیں جدو باپ نو دودھ کا پیالہ پیش کیتا تے بابے نے اس طرح کر کے لباں دے قریب لے آندا تے رون لگ پیا. عمر فاروق فرماتے ہیں بابا رویا کیوں؟ کہنے لگا حضور اس دودھ چو میں نے پتر دی خوشبو پئی ہوگی، میں نے پتر دی خوشبو آئی ہے. حضرت عمر فاروق نے یہ منظر ویکھیا تے اکھاں چتھرو آ گئے، رو کے فرمان لگے بابا تو واقعی صحیح آکھیا سی تیرا پتر بڑا خدمت گزارے کہ تینوں اس پیالے وچوں بھی اپنے پتر دی خوشبوؤں پئی ہوندیاں نے. حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے، بہت بڑے تابعی نے. آپ فرماتے نے اپنے شہر دے چوک جو گزریا تے لوگ کٹھے، میں جا کے ویکھیا کہ لوگ اتنے کیوں کٹھے نے. ویکھیا تے ایک نوجوان بڈھے باپ نو چوک وچ پیا مارے. لوگ لان تان پہ کر دینے کہ ظالمہ باپ نو پیا مارنے. آپ فرماتے نے میں صحابہ دی زیارت کیتی سی، لوگ میرا ادب کر دے سان. میں قریب جا کے اس نوجوان نو آکھیا کچھ حیا کر، بڈھے باپ نو چوک وچ پیا مارنے. تے او باپ نالے روے تے نالے آکھے میرے پتر نو کچھ نہ آکھیو، کوئی میرے پتر نو کچھ نہ آکھیو. حضرت ثابت بنانی قریب جا کے فرمان لگے بابا نالے پتر کو مار کھانا ہے، نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندہ. تے بابا رو کے کہنے لگا حضور میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں. فرما کیوں؟ کہنے لگا لاجپال اسے چوکے چکدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوندہ سا، اج اسے چوکے چ میرا پتر منوں پیا مار دے. میری ملت نوجوانوں جو تسی چاہتے ہو کل تو ہاڑی اولاد تو ہاڑا ادب کرے، پھر ایک کریہ ہے اپنی اولاد سامنے آج اپنے ماں باپ دا ادب کر لو. یہ ایسا قرضہ ہے جڑا تو ہنو اتار کے جانا پوے گا. یہ ایسی تحریر ہے جڑی لکھنی تو سائیں پر پڑھ کے تو ہاڑی اولاد نے تو ہنو سنانی ہے. یہ تو ہاڑا جو دل کرے تحریر لکھ لو پر اولاد نے تو ہنو پڑھ کے ضرور سنانی ہے. آج اپنے ماں باپ دا ادب کرو گے کل تو ہاڑی اولاد تو ہاڑا ضرور ادب تے احترام کرے گی. آج نوجوان جوان ہوندے نا تے پوچھ دینے ابو جی تو سا میرے لئے کیتا کیے. او سعودی عرب دے گرمی دے اندر 15ویں منزل تے جا کے بابا دہاڑی لگا اندر. پتہ کیوں؟ کہ او جڑا پاکستان چ میرا پتر میٹرک دے پیپر پہ دیندہ ہے نا او اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر جوان ہو کے پوچھ دا ابو جی تو سا میرے لئے کیتا کیے. اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے تے باپ فوت ہو جاندہ. کیوں؟ انہوں خیال ہوندہ پترہ تیرے پیچھے تے میں جوانی تباہ کر کے آگیا، تیرے پیچھے میں اپنی زندگی تباہ کر چھوڑی. جو تو پوچھنا کہ ابا جی میرے واسطے کیتا کیے. وہ جھلیا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو راتاں جاؤ کے گزاریا نے. تینوں پتہ ہی نہیں کہ تیرے باپ نے تینوں جوان کرنے واسطے اپنے کنے پسینے دے قطرے بہائے نے. انسان ساری زندگی خدمت کرے انہ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا. نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ دا بوسا لو. میں منبر رسول تے بے کے دعویٰ کر رہا جب تو چاہنا تیری کانڈ نہ لگے تے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کر. میں دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے جب چاہنا تیری کانڈ نہ لگے. پھر سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھاں دا بوسا لیا کرو. میں اکثر تقریرہ چا موضوع چا عرض کرنا اے نوجوانہ دے سمجھاون واسطے منو 26 سال ہو گئے نے خطابت کر دے. لوگ دنیا دے سیرہ کرنے واسطے یورپ تے امریکہ دے ویزے واسطے رول جاندے نے. میں الحمدللہ امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، ایشیا، عرب میں ساری دنیا پھر لی الحمدللہ. میں جدو بھی کسی عظمت والے بندے نو ملا نا، عظمت والے نو کوئی وزیر ہوئے، کوئی گورنر ہوئے، کوئی بزنس مین ہوئے، کوئی عالم دین، کوئی پیر صاحب، کوئی نات خان، کوئی نامور بندہ میں نو ملے نا تو میری عادت میں نو پوچھنا کہ یہ مقام کتھو لیا گیا. پوچھن دی وجہ یہ ہوتی ہے کہ جڑی خوبی اے دے اندر او اسی بھی پیدا کریے. میں جدو بھی کسی عظمت والے نو پوچھنا مقام کتھو لیا گیا. میں مدینہ طیبہ تے مکہ شریف گیا تے میں نو ایک بندے دا فون آیا جی ملنا چاہنا. بے شمار ہوندے نے انہیں آکھا جی میں حرم پاک جو ڈیوٹی کرنا تے میں تھوانو ملنا چاہنا. میں کہا بسم اللہ آجو جی. وہ آیا تے میں کہا ڈیوٹی کی کر دے. انہیں آکھا جی امام کعبہ جدو نماز پڑھا من واسطے آندے نا تے او دا مائک میں سیٹ کرنا. یہ میری بڑے سالہ تو ڈیوٹی ہے کہ میں امام کعبہ دی خدمت کرنا. میں کہا مقام کتھو لے؟ کہنے لگا میں پاکستان نہیں ہوں. عادت سی میں پوچھا تو مقام کتھو لیا؟ انہیں آکھا اسی صاحب ابو دی خدمت کردہ سا. آخری ویلے ابا جی نے دعا دیتی سی
میں جدو بھی کسی عظمت والے بندے نے پوچھیا میں کدے آج تک کسی اے نہیں آکھیا کہ آسی صاحب اس مقام تے میں اپنی محنت نال پہنچیا. جب محنت نال ہی پہنچ جائیے تے او جڑا مستری دے پیچھے سارا دن مزدور دہاڑی لگاندا ہے محنت تے او بھی بڑی کردا ہے. یہ دا مطلب ہے گل محنت تے نہیں. میں جدو کسی عظمت والے نے پوچھیا مقام کتھوں لے تے مینوں 3 جواب ملے. 3 انہاں تیناں وچوں ایک نہ ایک جواب کسے دیتا ہے. کسی نے آکھیا میری ماں دی دعا ہے, کسی آکھیا میرے باپ دی دعا ہے, تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے. سبحان اللہ گھر جا کے بولے ہو. جدو بھی منزل تے کوئی پہنچیا تے عظمت تے پہنچیا ہو کسی دی دعا نال پہنچیا. جیڑیاں منزلہ انسان دیاں مسلے تے طے نہیں نہ ہوندیاں او ماں باپ دی دعا نال طے ہو جاندیاں نے. کدے انہاں نوں ولی سمجھ کے نہ کوئی دعا کرا تے صحیح. یاد رکھو ہر ماں باپ اپنی اولاد لی ولی ہوندا ہے. ضروری نہیں کہ وہ تہجد گزار ہوئے, بڑا نمازی تے پرہیزگار ہوئے تے پھر ماں باپ دی دعا قبول ہے. نہیں یاد رکھو ماں پہ ولی ہون تے خدمت کر کے جیڑا ثواب ملنا ہے نا, ماں پہ گناہگار ہون تے ثواب وہی ملنا ہے. پر اے بے کیوں تیرا معاملہ انہاں نال ہے, انہاں دا معاملہ اپنے رب دے نال ہے, انہاں دے معاملات رب نال ہے. اج نوجوان یونیورسٹیاں تے کالجز دے پڑھ دے تے آ کے پوچھ دے نے آسی صاحب تسی ماں باپ دی تے عظمت بڑی بیان کر دیو, حقوق بیان کر دیو, تے اسلام نے اولاد دے حقوق بھی رکھے نے. تے میں اکثر بچوں نے کہنا کہ کیا تانوں اولاد دے حقوق دے پردے وچ تانوں ماں باپ دی بے ادبی دی اجازت دے دے گے؟ ہرگز نہیں. رب نے تے قرآن چ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا, فرمایا انہاں نال جدو بھی بولے کریم بولی, کریم بولی, مٹھا بولی, اپنی آواز نو دھیما رکھ کے بولی. اج نوجوان چوکاں چ کھلو کے راتاں جاگ کے لیندے نے, ادھی رات ویلے گھر آواں تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں تے انج گوری پا کے باپ ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. نوجوانوں اپنی امی تے ابو دا ادب احترام کرو. یہ تسی معاشرے دے اندر کوئی عزت احترام مقام چاہتے ہو, انہاں دے ادب تے احترام تے گنجائش نہ چھڑیا جے. ایک نوجوان آیا میرے نبی دی بارگاہ, سناواں گل تھوڑا ہور اونچا بولو بولا. نوجوان آیا کملی والے دی بارگاہ تے آ کے کہنے لگا اے عدل کرنے والے نبی, اے انصاف والے نبی, میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا, مدعی بن کے آیا. یا رسول اللہ میرا مقدمہ سنو تے فیصلہ کرو. نبی کریم علیہ السلام نے نوجوان وال ویکھیا تے فرمایا بیٹا کی مقدمہ ہے, کی شکایت ہے, کدی شکایت ہے؟ انہیں عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے. بھائی ظفر اقبال جی میرے نبی نے اس نوجوان وال انج کر کے ویکھیا کہ میں تے انہاں نوں پیواں دے ادب سکھانا آیا ساں, ان میری عدالت وچ باپ دی شکایت کرن آ گئے. رسول کریم علیہ السلام نے فرمایا بیٹا چلو دسو شکایت کی ہے. انہیں عرض کی یا رسول اللہ میں جوان ہو گیا, شادی شدہ, بیوی بچے والا, میں جدو کمائی کر کے پیسے لے آنا تے میرے ابا جی میری کمائی چو کچھ پیسے رکھ لیندے نے, تے میں ہن اپنے بیوی بچے پالاں کہ اپنے ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلاؤ تے انہوں سمجھاؤ کہ میرے کول پیسے نہ مانگیا کرے. آئی شکوے نا جب 1500 سال بعد بھی نوجوان نو انہوں آئی مانے کہ میں کمائی بڑی کرنا جب میں نہ دیواں تے میرے ماں پہ کتھوں کھاون گے. اے کیس اے مقدمہ 1500 سال پہلے میرے نبی دی بارگاہ پیش ہو گیا. نوجوان نے جدو شکایت اپنے باپ دی کی تھی تے نبی کریم نے صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے؟ ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ دے ابا جی نو میں جاننا, انہاں دا مدینہ تو بڑی دور گاؤں ہے تے انہاں دے ابا جی اس گاؤں چ رہندے نے. نبی کریم نے فرمایا جاؤ بابا جی نو بلا کے لے آؤ. صحابی گئے, دروازہ کھڑکایا, بابا وڈیرا باہر آیا, کمر جھکی, پسینہ پیا وگے, لاٹھی ٹیک دے, ہاتھ پہ کم دے نے. بابے دروازہ کھولیا تے صحابی رسول نو پوچھ دے کون ہوتے کتھوں آئے ہو؟ اکھیا بابا جی میں مدینہ تو آیا, کملی والے تو انہوں مدینہ پہ بلا دے. فیصلہ بعد دے نوجوانوں تو سکتے غور کیتا ہے کہ ماں پلے جڑے بندے دا عمرے دا ٹکٹ نکلے کدے ہو دی حالت ویکھی لیو کی میں روندا ہے. اے حاجی جا رہے نے جنہ دی حج دی درخواستہ منظور ہوئیاں نا, انہاں محلے چ دیگاں پکا کے وڈیاں تے لوگاں دے گلے لگ لگ کے رو رو کے انہوں نے آکھیا او میں نو کملی والے بلایا جائے.
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ 1500 ਸਾਲ ਬਾਅਦ ਜਿਹਦਾ ਉਮਰੇ ਦਾ ਟਿਕਟ ਨਿਕਲੇ ਹਜ ਦੀ ਦਰਖਾਸਤ ਮਨਜ਼ੂਰ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਬੁਲਾਇਆ ਉਹਨੂੰ ਚਾਹ ਚੜ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਜਿਹਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾ ਕੇ ਕੋਈ ਆਖੇ ਚੱਲ ਤੈਨੂੰ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮਦੀਨੇ ਪੇ ਬੁਲਾ ਲੈ ਓਏ ਉਹਨੂੰ ਕਿੰਨੇ ਕੋ ਚਾਹ ਚੜੇ ਹੋਣੇ ਪੰਜਾਬੀ ਸਿਆਲਕੋਟੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਕਵਾਂ ਤੇ ਬਾਬਾ ਪੌਦੇ ਪੈਰੀ ਮਦੀਨੇ ਵਾਲੀ ਟੁਰ ਪਿਆ ਨਾਲੇ ਲਾਠੀ ਟੇਕਦਾ ਆਵੇ ਤੇ ਨਾਲੇ ਗਲੀਆਂ ਚ ਆਖੇ ਲੋਗੋ ਜਿਹਨੂੰ ਖੁਦਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਬੁਲਾ ਕੇ ਮਿਲਦਾ ਜੇ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਬੁਲਾਇਆ ਜੇ ਬਾਬਾ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀਆਂ ਚ ਆਵੇ ਤੇ ਰੋਵੇ ਤੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾ ਕੇ ਤੇ ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਡੇ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਵਾਰੀ ਜਾਵਾਂ ਉਹਨਾਂ ਹਵਾਵਾਂ ਚ ਸਾਹ ਲੈਂਦੇ ਹੋ ਉਹ ਜਿੱਥੇ ਰੱਬ ਦਾ ਮਾਹੀ ਪਿਆ ਸਾਹ ਲੈਂਦਾ ਹੈ ਬਾਬਾ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਆਇਆ ਚੌਖਟ ਪਕੜੀ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ अस्सलामु अलैका या रसूल अल्लाह नबी करीम ने बाबे नू करीब बुलाया बाबा आया ते कह लगा भले भाग मेरे सोने उन्हां राहां तू सदके जिथों तेरा पैगाम गया है रसूल करीम ने बाबा अर्ज करदा या रसूल अल्लाह मैनू क्यों बुलाया हुक्म सोने गुलाम हाजिर है हुण फैसलाबाद वाले जरा दिल दे हाथ रख के मेरी गल सुनियो नबी करीम ने उस नौजवान वाले इशारा कर आया बाबा ये नौजवान तेरा की लगदा बाप दी निगाह जदों पुत्र दे चेहरे ते पई ना ते ओदी अखां च अजीब जी चमक आ गई ते अखां च निके निके अथरू आ गए ते कहंदा कमली वालिया ए मेरी जान है बाप की कह रहे कमली वालिया ए मेरी जान है मेरे आका ने फरमाया फिर आ जेड़ी तेरी जान है ना आज ने तेरी शिकायत मुहम्मद दी अदालत च लगाई बाबा दियां ज़ारो कितार अखां च अथरू आ गए ते बाबा टाइम मार के रो पे अजे कमली वाले ते बाबे दे दरमियाने मुकालमा हो रहा ते जिब्रील आ गए आके अर्ज की या रसूल अल्लाह अल्लाह फरमांदा मुकदमा बाद विच सुनियो फैसला बाद विच करियो अल्लाह फरमांदा ए बाबा जदों मदीने वल टुरिया ना ते रस्ते च ने अपने पुत्र दे गम ते दुखड़ियां च अरबी दे कुछ शेर पढ़े ने इस बाबे नू कबू शेर सुना नबी करीम ने फरमाया बाबा सुनिया तो अपने पुत्र दे गम विच कोई अरबी दे शेर पढ़े ने उस शेर ते सुना बाबा हाथ जोड़ के कहने लगा तो वाकई सच्चा नबी है फरमा क्यों कहने लगा सोने ओ शेर ते मेरे कन्ना ने भी नहीं अजे सुने और दुखड़े ते मैं अपने दिल च ही रखे ने तेनों उन्हां दी भी खबर हो गई फरमाए बाबा शेर सुना सुनो नौजवानों पंजाबी चो ना शेरां दा मफहूम अर्ज करा बाबे ने अर्ज की कमली वाले जदों मैं जवान होया मेरी शादी हो गई हर मां बाप दी तरह मैं अल्लाह दी बारगाह चर्चा करता रहा या अल्लाह मैनू एक पुत्र दे दे अर्ज की या अल्लाह बड़े पे दा सहारा दे दे अर्ज की या अल्लाह मैनू एक वारस दे दे अर्ज की सोनिया दी रात वेले काबे जांदा रहा काबे दे पर्दे फड़ के अर्ज करदा रहा काबे वालिया मैनू एक पुत्र दे दे या अल्लाह बड़े पे दा सहारा अता कर दे अर्ज की सोनिया वजीफे पढ़दा रहा मनता मनदा रहा काबे च दुआवां करदा रहा अल्लाह ने मैनू सोना जा पुत्र अता कर दिता सोने आए दुनिया पे आया पहली बार इन्हों मैं गोदी च उठाया ये दुनिया पे आउंदिया मेरी जान बन गया कमली वाले सारी सारी रात दे सारा ने बह के गुजारदा रहा ये रोंदा सी मैं रोंदा ये हसदा सी मैं हसदा जाऊं अपने लबां चों लुकने निकाल के इहदे मुंह विच डालदा रहा अर्ज कीती कमली वाले आए मेरी जान बन गया ये मक्के ते मदीने दियां पहाड़ियां गवाने सारा दिन नूं कदियां ते उठा के सैरां करांदा रहा कमली वाले ते जवानी दी बहार आना शुरू हो गई ए जूजू जवान होता गया मेरिया सदर जवान होदियां गईयां इको वेला भी आ गया एदे वाल काले हो गए मेरे वाल चिट्टे हो गए एदी कमर सीधी हो गई मेरी कमर झुक गई एदे ते जवानी दी बहार आ गई मेरे ते बड़े पे दी खिजा आ गई अज वेला आ गया तेरा पुत्र मेरे नबी नू मेरिया शिकायतां पिया करदा है बाबे ने रो के अर्ज की या रसूल अल्लाह दसो मेरा पुत्र की शिकायतां पिया करदा है नबी करीम ने फरमाया बाबा तेरा पुत्र कहंदा है मेरे बाबे नू समझाओ मेरे कोल पैसे न मंगया करे बाबे दी चीखां निकल गईयां अर्ज करदे कमली वाले आओ ये मेरियां कमाइयां खाओ के पलन वाला अज दी कमाइयां चो मेरे हिस्से मुक गए ने अर्ज की कमली वाले आओ सारी जिंदगी कमांदा रहा वंडदा रहा वाओ कमली वाले बेटियां मिलन आउंदियां ने मेरियां
بہنیں دیاں پھپھیاں ملنے ہوندیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا پھپھے آ جان خالی نہ بھیجے آج کملی والی کمان جوگا نہیں لیا ہاتھ کم دینے سنیا بیٹیاں نو خالی کیویں بھیج دیواں سنیا جد بیٹیاں تے بہنا ٹردیاں نے اے دیکھو پیسے لے کے اپنی بیٹیاں نو دے دینا اپنی بہناں نو دے دینا عرض کردے کملی والے اج تسی کہندے ہو اج تو باؤں تو میں دیکھو کچھ نہیں لواں گا انہاں کہہ کے بابا روندا ہی ٹر پیا میرے آقا نے فرمایا بابا ذرا ٹھہر جاؤ بابا ٹھہر گیا میرے نبی دی آنکھاں دے اتھرو نے کملی والے اس نوجوان دے قریب آئے او دے سینے تے مکہ ماریا مکہ مار کے میرے نبی نے دا گرے باؤن پکڑے آؤ فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والے آؤ اج محمدی عدالت دا فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک لیبیکا فرمایا میرا فیصلہ اے میں جویں تو اپنے باپے دے تیری کمائی بھی تیرے باپ دی ایک میرے نبی دا فیصلہ فرمایا انت و مالک لیبیکا فرمایا جی میں تو اپنے باپ دے نا تیری کمائی بھی تیرے باپ دیئے مت کدرے کمائی لیا کہ تے ابو جی نو آکھیں ابو جی تو آڈا حصہ ہے نہیں نہیں وہ چھلیا تو تے آپ اپنے باپ دا حصہ ہے کمائی لیا کہ نہ دی تلی تے رکھ تے انہاں کو اپنا حصہ مانگیا کر انہاں تیری کمائی کی کرنی ہے جنہوں نے اپنیاں کمائیاں سے ساری زندگی تینوں کھلا دیتیاں وہ تیری کمائی نہیں رکھن گے پر او جڑا تو کمائی لیا کہ تلی تے رکھنی ہے تیرے باپ دا کلیجہ وڈا ہو جانا ہے انہیں پھر جوان ہو جانا ہے کہ شکر ہے میرا پتر فرما بردار ہے میری اولاد میری فرما بردار ہے آج جڑے دنیا تو ٹر گئے نا جنہ دے ٹر گئے نے میرے نبی نے انہاں واسطے بھی کوئی سہولت رکھی ہے فرمایا جڑا جمعے والے دن امی یا ابو دی قبر تے ٹر جائے حضور نے فرمایا جڑی قبر دی انہیں زیارت کرنی ہے نا رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دے دے یعنی دنیا تے رہیں تے دید کریں تے پھر بھی گناہ معاف نہیں کعبے دے حج دا ثواب ہے اے دنیا تو ٹر جان تے قبر دی مٹی ویکھاں میں تے رب تیرے پورے ہفتے دے گناہ معاف کر دے دے جمعے والے دن اپنے ماں باپ دی قبر تے جایا کرو انہاں تے جا کے نہ تے ان جی قدمہ والی سائڈ تو بوسہ لے لیا کرو تے انج سمجھا کرو جی میں ماں تے باپ دے قدمہ دے بوسہ لے لیا ہے عرب کری رحمت اللہ علیہ فرماتے لیں ویر ویران دے دردی ہندے آئے ویر ویران دیاں باواں اے باؤ سراں دے باؤ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماما باوجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماما باوجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی لو بھائی ظفر اقبال کہتے ہیں آخر حضرت دائیہ قلبی والا واقعہ ضرور سنائیو بڑی باری سن چکے روز ہی سن دیو تسی لو میں آخری دو چار کلمات عرض کر کے اجازت چاہواں اگے میں محفل تے پہنچنا بھائی حضرت دائیہ قلبی نے عرض کی تھی نا کملی والے میں 70 بچیاں اپنے قبیلے دیا زندہ دفن کی تھی 70 بچیاں
نبی کریم ہزاروں کے تار روئے، اللہ نے اُدھی بھی معافی دیتی، پر انہیں عرض کی تھی کہ گناہ یاد ہے تیرے رب نے انہیں معاف کرنا، فرماؤ بھی سناؤ۔ عرض کی تھی یا رسول اللہ میری بچی نے اللہ نے میں عطا کی تھی، میں جدو بچی نو پردیساں میں جو آیا کئی سال دے باتیں پوچھا نا تو کون ہے؟ تو کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو لے کے جنگل بیچ چلا گیا، جڑے والے بچی دی قبر کھود لئی، بچی میرے قریب آئی۔ عرض کی تھی کملی والے بچی نو میں دھکا مارے آؤ، بچی دیاں چیخاں نکل گئی آؤ، میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لئی، کہنے لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ، میں تینوں واجاؤں مار دی رہی آؤ۔ عرض کی تھی کملی والے ترسنا آیا آؤ، میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کے دی رہی، کہنے لگی بابا ماری نہ ہو جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی، میں بابا ماری نہ ہو میں تیرے کھلوں جوڑے بھی نہیں مانگ دی، بابا ماری نہ ہو میں کھلونے نہیں مانگ دی، میں بابا ماری نہ ہو میں تیری راواں ویکھ دی رہی آؤ۔ عرض کی تھی کملی والے ترس نہ ہویا آؤ، میں مٹی پاندہ رہا بابا بابا کہتی رہی، اج بھی رات نو لیٹ نہ ہو کنا چو دیاں بابا بابا دیاں وازائیاں دیاں۔ عرض کی تھی سونیا بچی دفنوں دے قریب آئی، انہیں آسمان ول ویکھے آؤ، کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے؟ یا اللہ میں سنیا تیرا ایک نبی آنا ہے، انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے، کہنے لگی وے آن والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نہیں۔ عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی، میرے آقا اینا روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی، صحابہ دھاڑا مار کے رو رہے، کسی نے آکھیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رولانا ہے؟ میرے آقا فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی۔ فرما جنہوں رب دو بیٹیاں دے وے، کدی چ فرما تین بیٹیاں، کدی چ فرما دو بہنہ دے وے۔ فرمایا میری سنت سمجھ کے بیٹی کے بہنوں پال کے جوان کر کے شادی کرے، جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تنال دی انگلی ہوں دیئے۔ جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی، دیاں نو بیزتہ ملیاں برگے کاسے خالی۔ اللہ تعالیٰ بھائی ظفر اقبال دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے، قبر منور کرے، جنہ دے ماپے زندہ نے اللہ سے تو تندرستی عطا کرے، جنہ دے ٹر گیا اللہ انہوں دیا قبر منور کرے۔ عمران دے والے صاحب نبی اللہ سے تو تندرستی عافیت عطا فرمائے، اللہ تعالیٰ ساڑا ہونا جانا قبول۔ ایک رمضان نو والد فوت ہوئے، انی رمضان نو امہ فوت ہوئے، اللہ انہوں دے درجات دے۔ بیٹے اگلی مافت چل کے پڑھنے، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و صحاب سیدنا مولانا محمد و بارک